سپیشل پروگرام سردار خوشی محمد ڈوگر، سکھنہ پنڈ کٹار مل، اوہدے ڈیرے تے ہو رہیا اے۔ کیسٹاں پتے تے لبھن گیاں، محمد صدیق دی دکان توں، تھانے دے سامنے جیہڑی دکان اے، اوتھوں لبھن گیاں۔ موجود اے ایس ویلے بیٹھا، محمد شریف ماچھی بھر رہیا ایس ویلے۔ تے اوہنوں گھریں آئے نوں جس ویلے ملی اے نا، تے ایہہ گل فیر وی آہندی وی پتر، جیہڑا جٹ نوں خط لکھیا نا، اوہ نہ بھلیں۔ پر اب اک واری آ جاندی سردار غلام حیدر دی، آپدی مائی نوں آہندا، آکھیا، مائی توں ساڈے واسطے پیر عمراں بیٹھی ایں، میرے حق وچ منگ دعا، پر جیہڑا میری شادی تے خرچ اٹھاونا چاہیدا، آپدے لاگی کمی لا کے کول بلا، کھارا ایتھے توں اڈ لے، پانی گرم کروا، مینوں کھارے اتے چاڑھ دے، نالے دھاراں بشک کھاں چا، لاگیاں کمیاں نوں لاگ ورتا دے۔ مگروں ایہہ نہ کرن پچھوتا۔ جے سردار دی خوشی کدے ہوندی، اسیں 6 مہینے دے روٹیاں لئیے اسیں کما، اوہ ریجھاں ایہناں دیاں لاہ دے، مینوں لا دئیں جٹ دے راہ۔ جدوں میں کھرجی پہنچیا، تینوں خبراں جہان دیاں آ، اوہ چار دیہاڑے جواناں دی زندگی اوڑک ہووے دی سم سما۔ جدوں جٹ بنے خط اپڑیا نا، تے جٹ نے جناب عالی کی کم کیتا؟ پٹواری نوں گھر سد کے 500 گھماں پیلی دے نمبر لوا لئے، وکھرا شجرہ دے بنوا، اوہ جھنڈی دی منافقت بنھ کے لشکر دے سنا۔ جس جوان دا حوصلہ پیندا اے، رائی دا ملے کھاں راہ، جیہڑا کوئی مینوں غلام حیدر دا سر وکھا دے، 500 گھماں دے نمبر لوے کھاں لاہ، اوہنوں سردار بنا دیاں گا، اوہدے ناں رجسٹری دیاں کروا۔ جٹ نے 500 گھماں پیلی دے نمبر ارائی دے سر دے نذرانہ رکھ دتا۔ تسیں تاں ویکھیا سنیا نہیں، تے اساں اوہ سن ویکھیا اے تے اوہ موقع وی ویکھیا اے۔ اڈا تارے والا، خاص تارے والا جتھے سردار دی پیلی سی، ادھا تارے والا جٹ دی صف وچ تے ادھا سردار غلام حیدر دی صف وچ، تے ساریاں کھرجاں جٹ دے مگر۔ تے کھرلاں دے پنڈ سن پاکاں بامبا دوویں، اوہ وی جٹ دی صف وچ۔ تے جٹ دی صف کاہدی سی؟ ماردا سی پیا لوکاں نوں دھما۔ تے ساڈے وگرے جیہڑے بونڈی سن، 20 وی جڑ گئے تے اوہناں آکھیا، دھیا جے رائی دا سر جو ڈگا پیا ہتھیں، اج بھجا ہی چلو، ہتھیں نہ دیو کسے۔ 10-10 گھماں وی آ گئے تے چودھری بن چلاں گے۔ چار پنج پنڈ جٹ نے اکٹھے کر دتے ارائی واسطے۔ لا سرکار میری، جدن دن ایتوار دا ہویا نا، تے سردار غلام حیدر نے بشیر ماچھی نوں آکھیا، لایا جوانا کر لے یاد خدا، خوشیے چوہان نوں سد کے، آویں دیندار نوں لویں کول بلا، خوشیے بٹراں والے نوں آکھ دے، جوانا جان دی نہیں پرواہ۔ جٹ نے کھورے کنی کو خلقت سد لئی اے، ساڈا ساتھی اے نال خدا، چارے پنجے اسیں جوان آں، جدوں پڑ ملاں دے جا، ودھی گھٹیے وس رب دے، کنڈوں نہ جایا جے تسیں وکھا۔ اور جے کسے دی موت اوتھے آ گئی اے، پورے ہو جان دے ساہ، اور کوئی دیہاڑے دنیا گلاں کرے دی ٹاڈی واراں لین بنا۔ لو جناب عالی، اک دوجے نوں تسلیاں جوان دیندے نیں تے کار دے وچ لت رکھ کے بہہ جاندے نیں۔ تے آہندے نیں، سردار جی، جے اپنی ایویں جو لکھی اے تے رب دی رضا تے اسیں راضی ہاں۔ تے ایہہ گل نہ کریں وی جیہڑی آہنا وی کنڈوں نہ وکھا جائے۔ اوتھوں کار بھجا لیندے نیں تے راہ دے وچ نند سنگھ دیاں جھگیاں سن، ہیگے اوہ بھٹی سن۔ اوہناں نوں پتہ سی وی سردار غلام حیدر نے ایتوار والے دن آؤنا اے، تے اوہدا وعدہ وی میں روٹی کھانا تے کھانا، اودوں جدوں جٹ تے پھیرا آ گیا۔ تے رائی روٹی کھانی اے ہڈ تے جا کے۔ تے اپنے کول اوتھے تک گیا نہیں، اپڑیا نہیں گیا وی رائی نوں مل آئیے۔ تے آ لنگھنا سو ایسے راہ، اپنے پنڈ دے وچوں دی لنگھنا اوس نے، راشن اکٹھا لوو کروا، سڑک دے منجے ڈاہ دیو، پنج ست ککڑ دیو کہا، ایتھے رائی دی دعوت پکاواں دے، نالے ددھ تتا دیو کروا، رج کے رائی نوں ویکھاں دے، نالے گل نال لاں دے لا۔ اپنی دعوت منظور جے کر لوے، دو برکیاں رائی لے دا کھا، فیر پتہ نہیں ایہہ زندگی دا کدوں میل دے دا آپ کروا۔ اوہناں نے سرکار روٹی راٹی پکائی تے سردار غلام حیدر واسطے دعوت پکا کے تیار کر چھڈی تے اودھروں کار ارائیں دی بھجی جاندی تے دھوڑ اڈدی جس ویلے کار دی ویکھی تے سارے بھٹی اٹھ کے تے راہ دے وچ کھلو رہے، باہیں چا کھڑیاں کیتیاں۔ اوتھے غلام حیدر دیندا اے کار اجکا، ویکھ کے منجے کرسیاں، اوہناں نوں لیندا اے کول بلا، کیہدے واسطے تسیں میز تے کرسیاں لائے نیں؟ تہاڈے کول کوئی افسر آ گیا؟ اوہناں آکھیا، کوئی افسر نہیں ساڈے کول آیا، سانوں تے تیرے آؤن دا ہیگا اے چاء۔ مہربانی کر کھاں، ذرا تشریف نوں باہر لیا، تیرے واسطے دعوت بھراوا اسیں کیتی اے، ذرا منظور کر کے کھا۔ زندگی دا کوئی پتہ نہیں، کنے ہیگے نیں دنیا دے ساہ، چار دیہاڑے جواناں دی زندگی اوڑک نوں ہووے دی سم سما۔ سردار غلام حیدر نے آکھیا، ایہہ راشن ایویں رکھ دیو، ہانڈیاں کولیاں تے دیو ٹکا۔ تسیں میرے صاحبِ سجن بھرا جے، میرے حق وچ منگو دعا، میرا تے جٹ دا میل اے، رب فتح دے دا چا۔ جدوں میں جٹ تے پھیرا آ گیا، ہٹ کے روٹی لاں دا کھا، تے جے میرے وچ نصیب دے، ایہنوں میں ہٹ کے لاں دا کھا، تے جے میرے وعدے مک گئے، تسیں مگروں میرے حق منگیا جے ایہہ دعا، او جٹ دے جناں چر پھیرا نہ آویے، اوہناں دی روٹی کیویں لاں دے کھا۔ آکھیا، میں وعدہ کیتا بھئی روٹی اودوں کھانی جناں چر جٹ تے پھیرا نہ۔ اوتھوں ارائیں نے کار بھجا دتی۔ کار بھجا کے تے تارے والے جا وڑیا۔ ڈیرا آپدا وکھرا اک بنایا سن، جدوں رعیت تے جاندے سی پھیرا مارن، ڈیرے چ بہنا کھلونا۔ رعیت دے کسے گھر نہیں جا کے بہنا۔ تے جنے کو اوہدی فیور دے بندے سن نا، وڈیرے تے مائیاں وڈیریاں، سب ڈیرے دے وچ اکٹھے ہو گئے نیں۔ مائیاں سراں توں لیڑے لاہ کے ارائیں دے قدماں تے رکھ دتیاں۔ تے بندے جیہڑے سیانے سیانے سی، پگاں لاہ کے گل وچ پا لیندے نیں تے ہتھ چا بنھدے نیں غلام حیدر دے اگے تے آہندے نیں، سوہنا وے بیگو کیا، جلال دین دا توں پتر ایں، ساڈا سربراہ سردار گیا اے، توں آ۔ تے گھݨیاں دے اگے پتر تھوڑیاں کوئی نہیں چلنی ہوا، بیکانیر والی نہر بنے ویکھ کھاں، سوار کے نظر اٹھا، تیرے سٹیا نہیں بھوئیں تے آندا، آدم دا کوئی شمار نہیں ہیگا اکا، پر ایتھے پنج کہ ست پنڈ جڑ گئے نیں، سارے تیری موت دے پیاسے گئے نیں آ، او واسطہ من خدا دا، اج دا وار وٹا۔ واری آ جاندی سردار غلام حیدر دی، مکھوں پیا کرے اللہ، بولی ایں رجپوت نوں، جیویں تار صابن نوں جاندی اے کھا۔ جیہڑے لفظ تسیں بول لئے نیں، ایہہ واپس لوو ہٹا۔ کم نہیں جواناں دا بھج جاونا، کنڈوں جان وکھا۔ جے میں ہٹ کے گھراں نوں جانا، دھاراں نہ بشکے میری ماں، پر اوہناں نال کوئی رب نہیں ٹر کے آ گیا، کوئی سانوں اوپرا نہیں سمجھ لیا۔ او منگو دعا خدا توں، رب جٹ نال کرے ٹکرا۔ اوہنے آکھیا، تسیں رب کولوں دعا منگو، میرا جٹ نال ٹکرا ہووے تے پیر نہ کھچو۔ اسیں آئے آں تے اسیں گھراں نوں جان واسطے نہیں آئے۔ بشیر ماچھی نوں آہندا، لے بھئی میں ذرا کو اس آدم نوں لشکر سنا لواں بھئی جو کوئی مسلمان کلمہ پڑھن والا مومن ہے نا، جٹاں وچوں باہر ہو جائے۔ میری تے جٹاں دی لڑائی ہے تے تسیں منے کھلو کے تماشا ویکھو بھئی رب کیہنوں دیندا ہے تے کیہنوں نہیں دیندا۔ 20 کرماں گلی ٹر کے تے اگوں موڑ پیندا سی تے 20 کرماں ارائیں سدھا ٹریا گیا تے اگوں جس لے موڑ مڑیا نا، موڑ مڑ کے تے اودھر نہر بنے منہ کیتا۔ 50-60 کرماں تے نہر سی پنڈوں۔ کہ 80 کرماں ویلی 2 کلے پندھ بن جاندا سی۔ جس ویلے ارائیں نے سر توں رومال لاہ کے نا تے ایں پہاڑی دتی تے لشکر کیتا بھئی جو کوئی مسلمان کلمہ پڑھن والا جٹاں چوں باہر ہو جائے، میری تے جٹاں دی لڑائی ہے، تے منے کھلو کے تماشا ویکھو۔ ارائیں اینا لشکر پیا کردا ہے، اک کھتان دے وچ ماچھی بیٹھا اے، پاکاں بمب والیاں کھرلاں دی بندوق چلاندا سی تے شکاری سی اوہناں دا۔ چراغ سی اوہدا ناں۔ چراغ ماچھی دا ارائیں لشکر پیا کردا اے، اوہدا لگ جاندا اے ڈا۔ اوہنے آکھیا، موقع جو ہن لبھ گیا اے، اور ذرا ماچھیا ڈھل نہ لا، ہتھ قبضے تے رکھ کے دیندا فائر چلا۔ جنیں ارائیں گل پیا کردا سی، اوہدے کن وچ دانا لگا اے آ، اک وچ لکون دے رکھیا وجیا، اگے وہی نے دتے نیں پر ٹکا۔ آہندا، کیویں فائر چلایا ای کمینیا، اجے دنیا تے ہیگے نیں ارائیں دے کوئی دیہاڑے ساہ۔ پڑھو کلمہ دین دا، جیہدی رکھے دا شرم خدا۔ وہی نے آکھیا، کمینیا فائر چلا دتا ای، ارائیں تاں اجے دنیا تے بڑا چر جیونا سی تے توں ہنے فائر ماردا پھرنا ایں۔ جس ویلے دانے دو ارائیں نوں لگ گئے نا، تے ارائیں ہٹ کے کندھ دے اوہلے ہو جاندا اے۔ تے ماچھی نوں آہندا بشیر نوں، آکھیا، کیوں بشیر ماچھیا، تیرے کنیں ایہہ گولی دا کھڑک نہیں پیا؟ میخ دین پھڑ کے ایہدا سارا ثابت دیہہ چڑھا، ایدھر نوں نالی پھیر کے ایہدی گراری دے پوا، جنے بندے مر جان، رکھیں نہ پرواہ، گاڈی وان پئے لاشاں ڈھوون دے، ستھریاں دیہہ کھاں لا، کوئی دیہاڑے دنیا تے گل رہ جائے، ساڈی واراں لہن بنا۔ ایتھے رن پیا بولے دا، نہ ہی ایتھے چکر گیا سی لا۔ اگوں وری بشیر ماچھی دی آ جاندی اے، اودھر نوں نالی پھیری سو، دیندا فائر چلا، کئیاں دی لتاں ٹٹ گئیاں، کسے دی ٹٹ گئی اے بانہہ، کئیاں نوں وچ سینے تے لگ گئی، پورے ہو گئے نیں ساہ۔ اوہناں دی ڈھال اگوں قدرت نے رکھ لئی، نہر وچ چھالاں گئے وگا، کئی بوٹیاں دے وچ سر تن گئے نیں، کئی گئے نیں جھاڑیاں نوں سر دھسا، پر اودوں کئی جوان تاں بھج کے گھراں نوں گئے نیں آ۔ جنہاں جواناں دے، جنہاں عورتاں دے خاوند گھریں اپڑے، اوہناں دے لئی ایہہ خوشی منا۔ جنہاں دے خاوند نہیں گھریں اپڑے، اوہناں نے کھرے کڈھے نیں چا، چل کے لبھ گیا آپدے خاوند نوں، خورے کیہڑی موت مر گیا۔ جناب عالی، بھایاں جٹ نہیں لبھدے تے کوئی اوتھے ارائیں دا سر لین والا نہیں کھڑا تے نہ کوئی نمبر سنبھالدا۔ 500 گھماں دے نمبر پرڑی تے ٹنگے کھڑے رہ گئے۔ تے جس ویلے ارائیں 10 بندے اوتھوں چکا کے نا، آپدے بندے مگر گھل کے تے 10 دیاں 10 لاشاں چک لئیاں۔ چھپر دے ہیٹھ دین ٹکا، تھمیاں چھپر دیاں کڈھ کے، تیلی گھسا کے اگ دیندا اے لا۔ ایہہ جے مسلمان نیں تاں ساڑ دیو، ایہناں نوں دیو سکھ بنا۔ دین اسلام دا جھگڑا اے، ایہہ وچ کیوں گئے نیں آ؟ ایہناں دی ماواں سیان نہ کرن آن کے وی میرا تاں پتر آ اے پیا۔ پڑھ لو کلمہ دین دا، اوکھی دا بننا آپ گواہ۔ اگ لا کے ارائیں تے اوس ویلے کار دے اتے چڑھ گیا تے کار تاں پچھاں نوں بھجا دتی تے بڑھیاں آپدے خاونداں دی بھال چڑھ پئیاں۔ کئی بوٹیاں چ سر تنی پئے نیں، کئی جھاڑیاں چ سر تنی پئے نیں، لتاں مگروں دسدیاں نیں۔ تے اوتھے جا کے زنانیاں حال پہرا پئیاں کردیاں نیں۔ آپدے خاونداں نوں لین بلا، منہ تاں اوہناں دے نہیں دسدے، سیان لیڑیاں توں کردیاں نیں جا، تے ہتھ اوہناں دے لتاں نوں پا کے باہر کھچدیاں نیں، نالے زبانی دین گل سنا، توں تاں ارائیں دا آپدے گھریں اپڑ گیا اے، توں اٹھ کے نمبر دا ناں لوا۔ اوہ آہندا، مینوں نہ کھچیاں چولے رنے، باہروں ارائیں اصلحہ دے چلا۔ پڑھو کلمہ نبی دے دین دا، جیہڑا اوکھی دا بنے گواہ۔ اوہ آہندا، چولے لتاں نہ کھچیں، ارائیں دا باہروں اصلحہ پیا چلدا۔ اوہنے آکھیا، اوہ تاں آپدے گھریں اپڑ گیا، بے ایمانا، اوہ تاں اٹھ، گھر نوں چلیے۔ لا سرکار میری، جس ویلے سردار غلام حیدر نند سنگھ دیاں جھگیاں دے وچ آ کے جیہڑا وعدہ کر گیا سی نا بھٹیاں نال، اوتھے آ کے ارائیں نے ناشتہ کیتا۔ فیر کھا کے روٹی تے اوتھوں کار بھجائی تے گھر آ گیا۔ چک کمرے والے آ کے سارے آپدے بندیاں نوں سمجھاندا اے، لے سجنو، ایہہ گل نہ بہوں بھلا، چار دیہاڑے جیہڑی ہنیری گھلی اے، کتے بہہ کے لوو کلہا۔ آپو آپدیاں ساک سجن ویکھ لوو، کتے جاؤ گا سر لکا۔ میری عیوضی چ نہ کوئی پھس جایا جے، آپدیاں جاناں لوو بچا۔ میں نہیں پیش کدھرے ہونا، جنا چر بت چ رہن دے ساہ۔ پڑھ لا کلمہ دین دا، جیہڑا اوکھی دا بنے گواہ۔ اوہناں نوں آہندا وی پیش نہ ہووے جے تے کتے ہتھیں نہ آ جائے جے۔ تے 10 قتل نیں، کوئی سوکھی جیہی گل کوئی نہیں جے۔ جدھر جدھر جناب عالی کسے دا منہ آیا تے جوان کھریاں لا گئے تے سردار غلام حیدر دے متھے لگدے ہوندے سن۔ رحم تے کرم ہیگے سن ملک ماجھے والے نولاں دے۔ تے اوہ کتے جیہڑے چ متھے لگے سی ہیگے، اوہ وی آپدے آپ چ بڑے جوان سن۔ تے سردار غلام حیدر نوں آہنا سی، کدے رائیاں کوئی کم پے یا کوئی مہم پے تاں ساڈے کول آویں یار، تینوں دساں گے بئی جوان اس طرح ہوندے نیں۔ اوتھوں رائی نے کار بھجا دتی تے نولیں وڑیا آ تے رحم تے کرم دے ڈیرے وچ کار ٹھل دتی۔ اوہناں دا کمی دے بھجا، آپدے ملکاں نوں لیا سد کے، میرے نال ملاقات کرا۔ اوہ کمی بھج کے جاندا اے گھراں نوں، اوہناں نوں کردا اے اوہ اطلاع، غلام حیدر بیگو کا چل کے گیا جے آ، تسی سردار جی ڈیرے نوں آؤ کھاں، اوہ تہانوں رہیا اے اوتھے بلا۔ جدوں غلام حیدر دی گل سن لئی، اوہناں دو بھراواں نوں چڑھ جاندا اے چاء، بھج کے ڈیرے وچ آندے نیں، پانی لین منگوا۔ جدوں نال آرام دے بہندے نیں، اک دوجے توں خیر مہر پچھی نے جا، اور رائی ہڈواں اپنیاں گلاں سنا لے جیہڑیاں ماچھی دے سنا۔ اوتھے بہہ کے تے خیر مہر پچھن لگ پیا بئی سردار جی کدھروں آیا ایں تے کدھر نوں چلیا ایں؟ تے سردار غلام حیدر اوہنوں آہندا، رحم تے کرم نوں آکھیا، سردار جی تسی ماجھے دے بندے جے تے سجناں دشمناں والے جے، اچی نیویں کوئی ٹبی ہیگی اے تے مینوں دیو وکھا۔ میں تاں آیا تلی تے رکھ کے، کھڑے پورے کدوں ہونے نیں ساہ، 10 بندے سنتا سنگھ جٹ دے مار کے ایتھے میں گیا جے آ۔ جے کوئی تسی کوئی پٹھے سدھے ہل واہنے نیں، اوہ ذرا مینوں دیو وکھا۔ اچیاں ٹبیاں دے کرائے میں بنھ دیاں، تہانوں پدھری کر کے دیاں وکھا۔ چار دیہاڑے جواناں دی زندگی اوڑک نوں ہونی اے سم سما۔ رحم تے کرم نے جس ویلے گل سنی نا، بئی 10 قتل کر کے آیا، تے اوہناں اک دوجے بنے ویکھیا، تے ایہہ کیس بنن توں پہلاں کوئی 20 کو دن پہلاں اوہناں پولیس مقابلہ کیتا سی رحم تے کرم نے۔ سن کے گل غلام حیدر دی، اوہناں نوں عقل دو بھراواں نوں جاندی گیا، دھی دا پترا، ایس رائی دی منت کر لئیے، ایہہ تاں ہیگا اے بری بلا، پر جیہا جیہا سندے ساں ہو جائیے، ایہدے وچ شک نہیں کا۔ آپاں تاں پولیس مقابلہ کیتا اے، اپنے تے پولیس نے ہل چھڈے نیں واہ، تے ایہہ 10 قتلاں دا اے قاتل ای اپنے کول گیا اے آ، پر جس دیہاڑے اپنے توں برآمد ہو گیا، اپنے پھکا تیلا لے دا چا، او واسطہ من خدا دا، گل پلو تے منہ کا، او توں تاں ہیگا او شیر خدا دا، کرے کھتا ہور تکا۔ تیل دیاں بالیاں ملکاں نے۔ اور رحم تے کرم نے آکھیا، بابا جی، توں 10 قتلاں دا قاتل ای ایں تے کوئی ہور کھتا تکا لے، اللہ دا واسطے سانوں رکھ لے۔ اوتھوں کار بھجا دتی تے سردار جناب عالی نواب ممدوٹ کول لاہور جا وڑیا۔ جا کے کوٹھی نواب دی دیندا کار اج کا، ٹیلی فون جدوں کھڑکان اے، خان نوں لیندا گھروں بلا۔ جس ویلے خان گھروں آ گیا اے، کوٹھی بہندا اے آ، ملدا غلام حیدر نوں، چھاتی نال چھاتی لیندے نیں لا۔ جدوں دوویں بھرا بہہ جاندے نیں، ہڈ اپنیاں دیندا گلاں سنا، 10 قتل میں کر کے خان جی تیرے کول گیا میں آ، جے کوئی اچی نیویں ٹبی اے تاں مینوں ہور دئیں وکھا، کوئی پتہ نہیں زندگی دا کنے دن ہیگے نیں رائی دے ساہ۔ تے بیلی ہون تے ایہدے ہون۔ اگوں جناب عالی بیلی کی آہندا اوہنوں، غلام حیدر نوں؟ نواب ممدوٹ آہندا، گل سن غلام حیدرا، عقل نوں ذرا نیڑے لیا۔ کوئی نہیں آپاں نوں ماردا، جنا چر ہیگے نیں بت وچ ساہ۔ کی ہویا جے 10 بھیڈاں دے لیلے مار کے ایتھے گیا ایں توں آ؟ پتر تاں رب نے مینوں دتا ای نہیں، پر تینوں لیا اے دھرم دا پتر میں آپ بنا۔ ایہہ 84 چک تیرے واسطے، تیرے اتے دیاں گا لا۔ او میں وار چھڈاں جائیداداں، تیرے تے زندگی دی بازی دیاں گا لا۔ اوہنے آکھیا، میری جان توں ودھ کوئی شے نہیں۔ تے پہلوں میری جان جائے دی رائیاں تے فیر تیری جائے دی۔ ایہہ گل سن کے نا پٹھان نے، نواب ممدوٹ نے، تے آپدی کار دے وچ بہا لیندا اے، اندروں پردے دیندا اے لاہ، تاکیاں بند کروا کے وچ لیندا اے تیل پوا، اوتھوں کار بھجا دتی۔ تھڑک دیندا اے لا۔ کالیاں باغاں دے وچ مامے اوہدے رہندے سی، اوہ نانکیاں دے پے گیا راہ۔ جدوں اوتھے اوہ پہنچیا اے، اوہناں نال لئی اے سلام دعا۔ آہندا اے، غلام حیدر آ گیا اے، جیہدی میں تہانوں دتی سی گل سنا۔ ایہہ 10 قتلاں دا اے قاتل ای۔ 10 قتلاں دا ہیگا جے قاتل ای، ایہنوں تتی نہ لگن دیا جے وا، پر ایہنوں نہ لیائے کوئی آن کے، بھاویں اوکھے ہو جان ساہ۔ اوئے آپے میں آ کے ایہنوں لے جانا، جدوں رب نے لوڑ دتی مینوں بھا۔ اوہناں نواب نوں آکھیا، سانوں تاویزاں گھنیاں کرن دی کیہڑی لوڑ اے؟ تے سانوں تاں ایہدے ویکھن دا ای چاء سی، تے توں خود بخود ٹور کے لیاندا ایہنوں ساڈے کول۔ تے توں آپدی کار بھجا کے آپدے وطن نوں جا، تے مگرلیاں دی پیش شگوئی کر لئیں جا کے، اوہناں دے ہتھ ٹکا، اوہناں دی خیر خواہی منگنی ہوں، اوہناں دے حق وچ منگدا رہیں دعا، پر ایس ارائیں دا فکر توں لاہ دئیں، رکھیں نہ پرواہ۔ اوہ کون ایہنوں ایتھوں لجائے گا جنا چر پٹھاناں دے بت تے رہن دے ساہ۔ اوہنے آکھیا، ایہدا فکر لاہ۔ اوتھوں نواب نے جناب کار بھجا لئی تے پنجاب وچ آ گیا۔ تے غلام حسن تے خورشید احمد اجے سر نال جیندا اے۔ آپدی زبانی ثابت کر لوے، کسے جوان دے دل وچ ہووے تے جا کے پچھے۔ تے اک سبحان ماچھی تے خورشید احمد تے غلام حسن تنے پھڑے گئے۔ ہور بندہ کوئی نہ قابو آیا تے ایہہ تن پھڑے گئے جناب عالی۔ تے غلام حیدر پھڑیجیا ای نہیں سی تے فیروزپور والی جیل چ اوہناں نوں نال رکھیو نے بھئی غلام حیدر باہر اے، اگے اوہنے جیل نوں اگ لائی اے۔ تے جے اوہ پج پیا نا تے بندے وی لجائے گا تے ہور وی نقصان کرے گا۔ ایہناں نوں دلی پہنچا دیو۔ ایہہ تنے فریق وی دلی گئے۔ ایداں ارائیں توں چلے، دلی پہنچا دتے بندے۔ اودھروں بابے قائد اعظم نے جناب عالی سیکورٹی رکھ دتی۔ ہندوستان تے پاکستان بنن واسطے درخواستاں اودھر اودھر ای۔ تے 99 بادشاہ جڑدے سن جتھے اجلاس سی، تے جنہاں نے ساڈی بادشاہی دا فیصلہ کرنا سی، ہندوستان دا تے پاکستان دا۔ بابے محمد علی جناح نے آپدا نمائندہ نواب محمد ہور نوں ٹھل لیا تے نہرو لال نے، محمد سرور بودلہ سی ساڈے بنے، ساڈے علاقے وچ بہکاں بودلے والیاں، 40 کوہاں تک راج بودلے دا سی۔ اوہ کانگریس نے ٹھل لیا محمد سرور بودلے نوں۔ تے آپو آپدی جناب عالی پروچ تاں کرنی سی اوہناں۔ تے محمد سرور بودلے دے دل وچ ایہہ خیال آوے، جس ویلے محمد سرور بودلے نوں ایہہ گل معلوم ہوئی نا بھئی غلام حیدر ارائیں اے جیہڑا، اوہ تاں جلا وطن اے یا کتے غائب ہو گیا اے۔ تے نواب محمد ہور دی کنڈ ویہلی اے، تے اللہ دے حکم نال ایہدے نال الیکشن تے کھلو گیا تے انشاءاللہ نمائش پے گئی۔ تے پٹھان میری برابر تے نہیں دم مارے گا کدی آ کے۔ اودھروں سیکورٹی نواب محمد ہور نے رکھ دتی تے اودھروں سیکورٹی جناب عالی محمد سرور بودلے نے رکھ دتی۔ محمد سرور بودلے نے الیکشن لڑنا ہووے ہندوستان دا، تے نواب محمد ہور نے الیکشن لڑنا ہووے پاکستان دا۔ لو سرکار میری، اودھروں اودھر جس ویلے سیکورٹیاں رکھیاں گئیاں تے اپنی پروچ کرنی شروع کر دتی نا، تے پنڈ پنڈ دے وچ جناب عالی اوہناں دا جان دا حق بندا سی تے الیکشن کردے پھرن۔ تے اس طرح دیاں گلاں محمد سرور بودلہ آکھے بھئی پنڈ پنڈ دے وچ سمادھاں پا جاندیاں، گردوارے بنائے جان گے، ایہہ مسلمان اک سور چراون کرن دے، تے ہندوستان نوں کامیاب بناؤ۔ تے نواب محمد ہور سی جیہڑا، اوہ جتھے جاوے، اوہ وی پنڈ پنڈ دے وچ لشکر ایہہ کرے بھئی پنڈ پنڈ دے وچ گردوارے ڈھائے جان دے، مسیتاں پے جان دیاں، ایہہ جٹ بانگاں آکھن دے تے جماعتاں کراؤن دے، پاکستان نوں کامیاب بناؤ۔ تے جسے اس طرح دے الفاظ کڈھن لگے نا، تے چک سیدوں کا پنڈ سی جٹاں دا، تے اوتھے کتے نواب ممدور لنگھیا تے لشکر کردا جائے تے اودھروں مگروں نواب سرور بوریا لنگھ پیا۔ تے اوہناں جٹاں نے آکھیا، سانوں بھئی ایہہ گل نہیں پجدی۔ آکھیا، کیہڑی؟ آکھیا، نواب ممدور ایتھوں لنگھدا کار لے کے تے اس طرح دے لشکر کردا بھئی ایہہ جٹ بانگاں آکھن دے تے مسیتاں دے وچ جماعتاں کراؤن۔ تے سرور بودلے نے آکھیا بھئی تہانوں طاقت رب نے دتی اے، تسی اوہنوں خود ہٹا سکدے جے۔ دو چار اٹاں ایہدی کار نوں ٹھک جان تے ایسے راہ ہی نہ آوے کدے۔ اوہنے آکھیا، اٹاں تاں مار دئیے تے اسی گل بھئی حکومت نال متھا لا لئیے۔ اوہنے آکھیا، حکومت جانے تے میں جانا، تے اڈا دیو ایہدی کار دے شیشے۔ ایہہ سبق دے کے سرور بودلہ اگاں ٹر گیا تے جٹاں نے دل وچ گل رکھی۔ دوجے دن کہ تیجے دن جناب عالی فیر اوس راہ کار لنگھی نا نواب ممدور دی، تے جٹاں دے منڈے بیٹھے سن گھبراٹے جیہے، واہ واہ کے چھڑکدے منے، تے جس نے ویکھی نا کار آندی، اوہناں اٹاں دو یا چار یا اک اٹ ماری تے نواب دی کار دا شیشہ اڈا دتا۔ اوتھوں کار پچھاں نوں ہٹا لئی۔ بابے قائد اعظم دی کوٹھی لیا کے دتی ایہہ کار اوہنے کھلار۔ آہے بابے قائد اعظم نوں، نالے روندا اے زارو زار۔ بازو میرے ایہناں نے بنھ کے کتے تہہ خانے دے وچ دتے نیں گال، تے میں نہیں الیکشن لڑ سکدا جد تک ہوواں نہ ہوشیار، تے مدد میری کرنا اے تے الیکشن تے دے کھلار۔ آکھیا بازو میرے کھلے کروا دے، نہیں تاں جواب صاف جواب دیاں برقرار۔ اوہنے آکھیا، چٹا جواب ای الیکشن توں، جے میرے بازو نہ کھلن تے میں الیکشن نہیں لڑاں گا، تے جے میرے بازو کھلا دیویں تے میں الیکشن لڑاں گا اللہ دے حکم نال۔ بابے قائد اعظم نے آکھیا بھئی تیرے بازو ہن کیہڑے کھلنے چاہیدے نیں؟ اوہنے آکھیا، ہور بھاویں کوئی آوے میرے کول یا نہ آوے، تے جیہڑا ہے نا غلام حیدر بیگو کا، ایہہ جناب جد تک میری کار اتے قلم نہ رکھے، کدی الیکشن تے کھڑا نہیں ہوواں گا۔ تے کتھے؟ اوہنے آکھیا، جناب ایہہ کانگریس دے کول اے۔ 10 قتلاں دا الزام لا کے ارائیں نوں دتا نیں تہہ خانے دے وچ سٹوا۔ اودھروں سکیورٹی پاکستان تے ہندوستان دی، ایہناں نے نمائندیاں دی سکیورٹی لئی رکھا۔ میں الیکشن دے اتے کھڑا ہو گیا، اللہ دے دوارے تے کیتی ایہہ دعا کہ یا مولا جے توں سچا رب ایں، میرے سجناں نوں میرے کول لیا۔ تے میری گل نہیں رب نے سن لئی، مینوں جواب دتا رب نے آپ سنا۔ پر جد تک ارائیں بیگو کا نہ آوے، میں الیکشن تے کھڑا نہ ہوواں لگا۔ بابے قائد اعظم نوں آکھیا نے بھئی میری دعا رب منظور نہیں کیتی تے ارائیں میری کار اتے نہیں آیا۔ تے جے تہاڈی دعا منظور ہوندی اے تے تسی ارائیں دے حق دعا منگو، میری کار اتے آ کے قدم رکھے۔ بابے قائد اعظم نوں طاقت رب خداوند کریم نے دتی سی۔ اوہ جیہڑی درخواست سی نا نواب ممدور دی، اوہ درخواست چک لئی تے جتھے بہندے سی، جتھے 99 ٹوپیاں کٹھیاں ہوندیاں سی، جنہاں دے ہتھ وچ ایہہ گل سی پاکستان تے ہندوستان دی، جنہاں فیصلہ دینا سی، اوتھے جا کے بابے قائد اعظم نے اوہ درخواست رکھ دتی اور نال لیا کے کار سد دتی نواب ممدور دی۔ آکھیا بھئی ٹھیک اے، تسی کہہ رہے بھئی آپو اپنا زور لا کے پرچیاں لوو پوا، جت ہار جنوں رب دے دیوے، آپو اپنا لگا جے محاذ بنا۔ جے بادشاہی دا کسے دے ہتھ دے وچ، نصیب دے وچ کوئی بادشاہی دا اٹیک اے، رب اوہنوں دے گا تاج ٹکا۔ پر اسی تے جاپدی پروج کرن واسطے ٹر پئے آں۔ ساڈی کار نوں لوک اٹاں دین وگا، پر ساڈا الیکشن لڑن دا کوئی حج نہیں رہ گیا، اسی جھنڈی چٹی دئیے آپ وکھا۔ اوہناں آکھیا بابے قائد اعظم نوں، بابا جی، ایہہ جھنڈی جی چٹی پیا وکھانا ایں، کی گل اے تے کیہڑی اور اے، سانوں اوہ دس۔ تے الیکشن تاں لڑنا چاہیدا، تے لڑے توں بنا تسی گل بھئی آپو اپنا تاج قائم نہیں کر سکدے۔ اوہنے آکھیا، میری پروج کرن والے جیہڑے شخص نیں نا، اوہناں دے اتے 10-10 قتل پا کے تے تہہ خانے دے وچ سٹائے گئے نیں۔